انشاءاللہ العزیز خون جگر دے کے نکھاریں گے ان کو، ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے۔ جتنی دیر تک جان جان ہے انشاءاللہ العزیز حق دا بول بالا کرن واسطے ساڈیاں جاناں خدا دی قسم ہے لکھاں کروڑاں جاناں بھی اس دین تو قربان ہو جان تے اساں چاہنے اللہ کرے اسلام زندہ ہو جائے۔ جناب دے سامنے جڑی آیا ہے مقدسہ میں پڑھی ہے سورہ مومنون 18واں سپارہ قرآن پاک ترجمے والا میرے کو پیا ہے۔ جیڑی گل دے نال وی کسے نوں ہوے کوئی اختلاف انہیں لیٹ نہیں کرنا، فوراً اٹھ پینا ہے۔ تانوں پتہ ہے نہ میں لڑن والا بندہ، میرے کول کوئی 50 سوال کرے تو میں اودے نال لڑنا نہیں، میں اس نوں دلیل دینی ہے قرآن و حدیث انہوں پیش کرنا ہے۔ میرے کو حدیث دیاں کتاباں بھی اردو ترجمے والیاں پئیاں نے، جیڑی حدیث مبارکہ سنا سا جے کوئی آکھے بھئی پیر آدھے کو گل پہ کرنا ہے تو آن کے ایتھے ویکھ لوے، اس تو پہلو کہ وہ نبی دے حدیث دا منکر ہوئے رب دے قرآن دا منکر ہوئے وہ تسلی کر لوے، کیونکہ ایمان بچاونا یہ ساری ذمہ داری ہے، ایمان گواونا ساڈا کام ہے۔ موضوع جڑا جناب دے سامنے پیش کرنا ہے اس موضوع دا عنوان ہے زنا سے بچنے کے لیے مخلوق کے واسطے اللہ تعالی نے جو قانون وضع کیے ہیں ان قانونوں کا بیان۔ زنا گناہ تو بچنا واسطے جڑے قانون رب العالمین نے مقرر فرمائے نے آدھے پاک کلام وچ مسلماناں نوں دسے نے تے ڈڈڑ مولوی 50 لے کے 50 ہزار لے کے تے انہاں نے امت مسلمہ نوں نہیں دسے۔ اے یار ایدے گل سنیا جے، دکاندار دی ہٹی دے اوتے چینی مک جاوے تے او کی کردا ہے؟ چینی اور لے آوندا ہے۔ گیو مک جاوے وہ گیو دا ٹین سلا لے۔ میں پوچھنا جنہاں نے دین نو دکان بنا لیا خبیثاں نے، دین دکان نہیں، رب سونے دا فرمان ہے، توجہ۔ لیکن قوم دے وچ صرف مثال دیندا پیا سمجھاون واسطے، جدوں قوم دے وچ حیا ختم ہوئی ہے، اے مولوی حیا دیاں گلاں کیوں نہیں سناوندے نبی دے دین دی؟ قوم وچ غیرت مری ہے، اے اودیاں گلاں کیوں نہیں سناوندے؟ قوم بد عمل بنی ہے، رب رسول نو چھڈ تے انگریز دے پیچھے ٹری ہے۔ ایمانداری نال دسیا جے ہٹی والا سیاںا نہ نکلیا بھئی جڑا سودا ہوندا مکیا اونے او لے آندا تے مولوی اودے تو بھی چنگل نکلیا بھئی جڑا امت جڑی شے مکی سی اونے او دتی نہیں۔ اسیل مین آدھے نے نا وہ آدھے نے ہاں باغ کہڑا سودا چاہیے ہٹی والے نو، ہٹی والا آخر یار میرے کو 4 والیاں پتیاں پہ نے ان کی لوڑ نہیں، صابن دے چا یہ مکیا ہے تے سیل مین کا کام ہے بھائی جیڑی شے منگتا پیا وہ دے وہ کہدا سی وہ سیل مینی کیویں چلے گی یار؟ جیڑا بندہ پیا انہوں لوڑ ہوے چاہ دی تے وہ انہوں صابن دیا ٹکیاں پیش کرے، انہیں آخنا جا میں تیرے کو لیندا ہی نہیں سودا۔ اچھا ہٹی والا سیاںا نکلا اس قوم نالوں، جڑا سودا مکیا سی اس تا سیل مین کو ہوا ہی لیا، لیکن کیڑی یہ قوم کملی نکلی، مولوی کو وہ سودا دین والا نہیں لیا جڑا سودا انہاں کولے مکیا سی۔ حق کے بننا سی آدھے مولوی صاحب ساڈے وچ غیرت مکی جاندی ہے، ساڈے وچ پردہ مکیا جاندا ہے، ساڈے شرم حیا مکی جاندی ہے، ساڈے وچ عمل مکیا جاندا ہے، تو سانو دوڑیا کسے تے نہ رکھ خدا دا نہ ہی سانو کوئی اے جی گل سنا بھئی دل تے وجے سچ تے اساں سیدھے ہو جائیے۔ رب تعالی جل مجدہ کریم دا پاک کلام 18واں سپارہ
شروع تو مڈو میں تلاوت شروع پہ کرنا تے موضوع دا موڈ پہ بننا ذوق نال بولو سبحان اللہ. فرمایا قد افلح المؤمنون، بے شک کامیاب ہوئے ایمان والے. کون کامیاب ہوئے؟ ایمان والے کامیاب. الذین هم فی صلاتہم خاشعون، کیڑے ایمان والے؟ انہاں دی نشانیاں ایمان والےاں دی تے کامیاباں دی رب سونے نشانیاں دسیاں. الذین هم فی صلاتہم خاشعون، نماز وچ عاجزی کردے، آکڑدے نہیں، غرور تکبر نہیں کردے. میرا لکھے دا سوٹ پایا ہے، نال کوئی بندہ کام کار والے کپڑے نال نماز پڑھن آ گیا، اودے تو پولیس تے نہیں کھلوندے، متا میرا ویٹھا خراب نہ ہو جاوے. کامیاب تے مومن ہوئی نے جڑے نماز وچ خشوع تے عجز انکساری اختیار کردے. فرمایا والذین هم عن اللغو معرضون، موردون اعراض کرن والے نے عن اللغو. اب پتر فوٹو نہیں بناونی، میں اشتہاری مولوی بھی نہیں ہوں تے میں فلمی کنجر بھی نہیں ہوں. آؤ ایکٹراں دا کام ہے فلماں بنوانا، ساڈا کام نہیں. تے اونوں ویکھنا بھی انہاں دے نال دا ہی کام ہے، ساڈے بیلیاں دا کام نہیں. دینداراں دا کام کنجراں نوں ویکھنا نہیں. اے آڈیو بار میرا پتر تے انشاءاللہ العزیز نوں جا تے جتھے مولوی دے اگے رکھے دا جیدا ہویا کوئی حق پرست تے او آکھے گا گلاں صحیح کر دے، تے جے ہویا آدیاں کیتیاں تے پردے پاون والا نام مراد تے قوم دا ایمان دین دا بیڑا غرق کرن والا، تے انشاءاللہ العزیز دی رکھ دی مر جائے گی لیکن جواب نہیں دے سکے گا. جا فقیر چیلنج پہ کر دے، جو گل بیان کراں اس دے وچ ایک گل غلط ثابت کر دے میں آدھا خون معاف کر دیا. لیکن میں آکھاں گا انہاں ظالماں نوں بغیر تو نبی دے دین دا ایک تے مذاق نہ بناؤ. امت دین نوں ترسدی رہے تے تساں دین نبی دا نہ. خدا دی قسم ہے حالے سانوں رب سونے طاقت دتی ہے زبان والی، جیسے دن رب سونا سانو ہتھیار والی ہاتھ والی طاقت جہاد والی عطا کر فرماوے، حکومت اسلام والی عطا کر فرماوے، جے کتے نوں بد کے مار دے. جڑا نبی دی امت دا انج عزت لٹن دے اوتے لگے ہوئے، یہ تے تو سنے گا تینوں پتہ لگے گا. اج تیری میری بربادی دا سبب کی ہے؟ رب فرماوندا ہے مومن کامیاب ہے. تے ایسا سارے جہان دا دلیل تے گندے تے غیرت بنے پئے ہاں. کی رولا ہے؟ اے تینوں اگے جس نے قرآن پڑھ کے کھولاں گا تے تیرے سامنے آوے گی. فرمایا والذین هم عن اللغو معرضون، فضول تے نکمیاں شیاں تو بچن والے ہون گے، منہ پھیرن والے ہون گے. والذین هم للزکات فاعلون، زکات ادا کرن والے ہون گے. اگلی شاید جتھے میں بیان کرنا والذین هم لفروجہم حافظون، فرمایا کہ وہ لوگ آدھی شرمگاہ نوں بچاون والے ہون گے. بندہ ہوے گا تے تاں آدھی شرمگاہ بچاوے گا، بڈھی ہوے گی تاں آدھی عزت بچاوے گی، شرمگاہ دی حفاظت کرن والے ہون گے. الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین، فرمایا انہاں آدھی خواہش یہ پوری کرنی ہوے گی، انہاں مرداں نے آدیاں حلال دیاں بیویاں نال کرن، آدیاں لونڈیاں نال. آدیاں لونڈیاں وہ پچھلے دور وچ اج نہیں ہوندیاں، اگے ہوندیاں سن. انہاں لونڈیاں نال آدی حلال دے طریقے نال شہوت پوری کرن گے، حرام دے طریقے نال نہیں کرن گے. تے جے حلال دے طریقے نال آدی شہوت نو پورا کرن تے انہاں تے ملامت نہیں. ایک نبی دا صحابی انہیں قسم چوک لی، اس آخیا خبردار آج تو بعد نہ میں شادی کرنی نہ میں جناب عالی کوئی دنیا داری کا کام کرنا، صرف سارا کچھ چھڈ کے میں نبی رب سونے کی عبادت واسطے بیٹھ جاواں گا. نبی پاک دے کولے تشریف لے آئے، فرمایا میں سارے نالوں زیادہ رب کو ڈرن والا ہاں.
رب دے آکھے لگن والا وا میں تے شادی بھی کیتی آدھی خواہش جائز تھان تے پورا بھی کیتا تو کو میں تو بہت ڈرن والا تے نہیں ہے جڑا شادی چھڈی کھڑا توجہ رب سونے فرمایا ہوا دی شرم گاواں نو بچاون والے ہون گے لیکن جے ضرورت پوری کرنی ہوے تے حلال والی بیوی تے آدھی لونڈی دے نال کرن گے اگو فرمایا والذین هم لاماناتهم عاهدون والذین هم لاماناتهم وعهدهم راعون فرمایا وہ لوگ امانتاں تے وعدے پورے کرن والے ہون گے والذین هم على صلاتهم صلواتهم يحافظون فرمایا وہی لوگ نے جڑے نماز دی بھی حفاظت کرنے والے ہوں گے توجہ نہیں کیتی اور دریا والے نو چھڈو رب دے دار والے نال گل کرو اے توجہ اچھی آکھو سبحان اللہ کوئی توجہ ادھر آدھے نہ جاوے میں یقین جانو میرا سر انج پھٹدا پیا ہے بس اللہ تعالی دی رحمت نال بولدا پیا توجہ ایتھے ہن گلاں اللہ تبارک و تعالی نے انہیں نشانیاں دسن تو بعد فرمایا اولئک هم الوارثون اوہی تا وارث ہے آ سونیا کادے وارث فرمایا الذین یرثون الفردوس هم فیہا خالدون فرمایا وہ لوگ وارث ہیں فردوس دے جنت دے وارث ہیں ہم فیہا خالدون او دے وچ ہمیشہ ہمیشہ نہیں رہیں گے کون وارث جنت دے کون ایمان والے نماز چاجی کرن والے لغو تو بچن والے فضول تو بچن والے ہر آیت خدا دی قسم 4 گھنٹے دا موضوع بیان کر سکتا میں ایمان والے دے کامیابی دے اوتے میں موضوع لا چکا نماز دے خشوع دے اوتے لگ سکدے نے توجہ لیکن نشانیاں دوبارہ میں تانوں دس دینا جنت دا وارث کیڑا ہوے ایمان لیاون والا گنو ایمان لیاون والا نماز چاجی کرن والا لغو تو بچن والا لغو کینو کہندے نے توجہ تیسری نشانی ہے فضول نکمی جدے وچ مسلمان دا ویلا بھی برباد ہوے پیسہ بھی برباد ہوے لیکن دین تے آخرت دا دنیا دا فائدہ کوئی نہ ہوے دین دنیا آخرت دا کوئی فائدہ نہ ہوے وقت بھی برباد ہوے پیسہ بھی برباد ہوے اونوں آندے نے فضول مثال دے طور تے خودو کھوڑی کھیڈن والے وہ پیسے بھردے نے کہ نہیں خودو کھوڑی تے خرید کے لے آندے انہوں کھیڈن واسطے انہاں دا وقت بھی برباد ہوندا ہے انہاں دے خودو کھوڑی کھیڈن نال کوئی دین نو فائدہ انہاں دی حلال دی روزی نو کوئی فائدہ آخرت میں کوئی فائدہ نہیں جو کوئی ہے تو انہوں نے آخو کیونکہ مولوی جڑے نے وہ بڑی بڑی فضیلتاں بیان کرتے ہیں خود بھی کھیڈتے ہیں میں انہوں مولویوں کو آخا گا بھی کوئی کرکٹ خودو کھنڈی کی بھی جڑا ہے وہ فضیلت بیان کرو بھی انگلینڈ والے انگریزاں دا قومی کھیل ہے لہذا اس قومی کھیل دی فضیلت بیان کرو تو قوم نو آخو بھی تاساں کھیڈ دے پے تساں بھی کھیڈو توجہ نہیں فرمائی پتہ لگیا ہے نکما کام خودو کھنڈی ہوے آکی ہوے جو مرضی کھیڈا شیڈا ہون دے میرے پاک رسول نے فرمایا کل لہو حرام اعلی حضرت فتاوی رضویہ شریف جلد نمبر 23 ایک حوالہ خدا دی قسم لوئے توڑ ہوے گا اعلی حضرت سرکار نے سب تو پہلو باب یہ قائم کیتا ہے آپ سرکار فرماوندے نے نبی پاک سرکار دی شریعت دے وچ صرف 3 کھیڈاں جائز نے او کیڑیاں توجہ کھیڈاں ہیں بھی نہیں جہاد دی تیاری واسطے تیر بازی نیزے بازی گھوڑ سواری جہاد کی تیاری واسطے یہ ساری چیزاں یہ جہاں بھی کھیڈن گے یعنی آپس میں آپ آگ لینا ورزش پہ کر دیں
ایکسرسائز یا پریکٹس لیندے ہو اے پہ کردے فرمایا جہاد دی تیاری واسطے جڑیاں جڑیاں چیزاں دا مثال دے طور تے کوئی ڈبکیاں لا کے وال سیکھے کوئی کچھ کرے اے سارے کھیل نہیں اے جہاد دی تیاری ہے تے جڑی جہاد دی تیاری جہاد اسلام وچ فرض ہے تے اس فرض نو پورا کرن واسطے جویں نماز پڑھنی فرض ہے تے نماز نو پڑھن واسطے بندے نو ہر جتن کرنا چاہیدا ہے اسی طرح جہاد مسلماناں دے فرض ہے تے جہاد کرن واسطے ہر جتن کرنا چاہیدا ہے فرمایا اس تو علاوہ ایک کھیل اور او کیڑی ہے فرمایا بندہ آدھے گھر وچ آدھی بیوی دے نال ہاسا مذاق کرے ہاسا مذاق کیوں تاکہ میاں بیوی وچ پیار ودے پہلا فائدہ کی ہونا ہے نبی سونے نے جڑا دسیا فرمایا میری امت ودے گی امت ودے گی تے جڑے محکمہ بابودی آبادی والے نے ٹھیک استعمال کر لے وہ امت روکن تے لگے نے امت روکن تے لگے نے تے آپ ہی خیال کر لو خود ہی اپنی اداؤں پہ کرے غور ہم عرض کریں گے تو شکایت ہو کہڑے کم لگ پائے جی مکالے مانے نبی فرماؤں نے میری امت وداو اے نام مراد محکمہ بابودی آبادی والے نے ٹیکے لائے تو پھر دے چابی والے ٹیکے لا کے نبی دی امت نو روکی کھڑے نہیں مان لڑ دسیا جی نبی دے دشمن ہوئے کہ سجن اور نبی دی امت ودے تے نبی دے یار ودے غلام ودے تے جے نبی دی امت ودن تو روک دتی جاوے تے غلاماں نے یعنی جمنا بند ہو جان توجہ لیکن ادھر ویکھ مینوں ایک نکی جی گل وچوں سمجھ آوندی ہے سونے دی امت تے آخر ودی پئی ہے انہیں وجدے رہنا ہے رب رسول دے کماں نوں روک کوئی نہیں سکدا لیکن ادھر ویکھ پجڑے چابی والے ٹیکیاں تے لگ گئے نہیں لگدا اینجی ہے اے نبی دی امت دے وچ رہ ہی نہیں اللہ ایک نہیں رہ گیا نبی دے امتی بنن دے لائق نہیں رہ گئے جڑا بیڑا غرق کیتی جاندے بسم اللہ ایتھے قبلہ اوتے تشریف لے آؤ ذوق نال بولو سبحان اللہ گل دی کوئی سمجھ آندی پئی ہے فرمایا آدھی بیوی دے نال ہاسا مذاق کرنا تاکہ طبیعت لالچ لگے ایک دوسرے نال محبت ہو تے دوسرا فائدہ میرے موضوع دے مطابق او فائدہ کیڑا ہے نبی سونا جان دے سن آخر بندے نے آدھی حاجت پوری کرنی ہوندی ہے آخر بندہ شہوانی ہے نفسانی ہے کہ آدھی بیوی نال ہی کھیڈے لگا رہے گا وہ دی خواہش چنگی تھان تے پوری ہوندی رہنی ہے حرام دے نیڑے نہیں جائے انشاءاللہ العزیز ایڈا کامل موضوع پہلو تساں نہیں سناؤ جڑا میں جناب دے سامنے پیش پیا کرنا توجہ والذین هم عن اللغو معرضون او لغو تو بچن والے نے فضول چیزاں تو بچن والے نے ادھر ویکھ سجنا جتنیاں کھیڈاں نے اے ساریاں شیطانی یہود کافراں دیاں کڈیاں نے مسلمان دی کوئی کھیڈ کوتے بل قتل والقتال علینا کوتب القتل والقتال علینا والمحصنات جر الطیور مسلماناں دی ایہی کھیڈ حضرت حسان بن ثابت صحابی رسول دے پتر حضرت عبد الرحمن فرماؤندے نے فرمایا ساڈے مرداں تے رب مارنا تے مرنا فرض کیتا ہے یعنی جہاد فرض کیتا ہے تے ساڈیاں بیبییاں تے پردہ فرض لہذا ساریا کھیڈاں شیطانی نے او جہاد دی تیاری تے نبی دی امت وداونا اے دو کھیڈاں رحمانی نے اور رب دی دتیاں نے فرمایا والذین هم للزکات فاعلون او لوگ زکات دیون گے زکات اج قوم نوں پتہ ہی کوئی نہیں زکات کی شے ہوندی
مولوی ڈیڑھ بھرن واسطے 50,000 لے لیندا، لیکن انہوں یہ کدے نہیں پوچھیا سو مرے تیرا مال پا کے کہ نہ پا کے؟ پاک کدوں ہوندا ہے مال؟ سال جڑا مال پیا رہے، سال تو بعد ہر 100 وچوں 2.5 روپے یہ دیونا او دے ذمے لازم ہو جاندا ہے، زکات فرض ہو جاندی ہے، فرض ہو جاندی ہے پیسے وچوں۔ ہر ایک شے دا وکھرا وکھرا نصاب ہے جی، یہ بیان کرا یہ تے کافی وقت گزر جاوے گا۔ توجہ، پیسے دا نصاب وکھرا، سونے دا نصاب وکھرا، چاندی دا نصاب وکھرا، ڈنگراں دا حساب وکھرا، گھوڑیاں دا حساب، بکریاں دا حساب، اونٹاں دا حساب، مجھا گاواں دا حساب، ہر ایک شے دا حساب وکھرا ہوندا ہے۔ اے جڑی وائی بیج دے جے، فصل کٹ دے جے، اس فصل دے وچوں اے جڑیاں اپنیاں زمیناں جنہاں وچ پانی آپ لائیے، محنت آپ کریے، 20 منا تو 1 من، 20 منا وچوں 1 من یعنی 19 تیرا حلال ہے، 20 من رب دے نام تے زکات دے چھڈ۔ 19 تیرے تے تاں حلال تے جائز تے تیرے پاک ہوئے نے، تے جے 20 نپ گیا ہے، 20 حصہ نپ گیا ہے تے فرمایا ہون تیرا ہی پلیت ہے، تیرا پاک نہیں ہویا، ہوں مال پلیت ہے، کنک پلیت، دھائی پلیت، ہر شے پلیت، تے جسے کھاوے گا اوہ پلیت، تے وچوں نے کی بننا ہے؟ پلیت ہی پلیت۔ ایتھے ہن میں ایتھے گل چھیڑ لواں تے او بھی لمبی، لیکن میں جڑا موضوع سوچ کے آیا میں وہ ضرور سناونا ہے انشاءاللہ العزیز۔ کیوں جو میں اون دے تابوت تے کل ضرور ٹھوکنا ہے اللہ تعالی دی رحمت دے نال۔ جیڑا آکھدا ہے کچھ حرج نہیں ہوتا عورت گھر سے نکل جائے تو انشاءاللہ العزیز وہ دے تابوت تے میں کل ضرور ٹھوک کے جانا۔ توجہ، زکات دے نال اور جیڑیاں فصلاں پانی اللہ دی بارش نال لگے، انہاں زمیناں دی فصل 10 منا وچوں 9 من او دے تے حلال جائز تاں ہوندے نے، پاک تاں ہوندے نے جدوں رب دے نام تے 10واں من دے تے۔ خیر فرمایا ہن اگوں موضوع شروع ہو رہا ہے، والذین هم لفروجہم حافظون، اور او لوگ کامیاب نے جڑے آدیاں شرمگاہاں بچاؤندے، آدیاں شرمگاہاں بچاندے نے۔ توجہ، ہن موضوع شروع کرن لگیا، پچھلیاں گلاں تہاڈے آستے میں سمجھو جویں جھونگا سی، ہن موضوع والیاں گلاں سناونیاں نے۔ ادھر رب سونا فرماوندا ہے او آدیاں شرمگاہاں بچاؤندے نے۔ او یار رب سونیا سانو بنایا ہے تو تے تینوں پتہ ہے ساڈی شرمگاہ کیویں بچے گی؟ ایسا تو تیرے دین تو بغیر جاہل مطلق ہے، تیری تعلیمات تو بغیر جاہل مطلق ہے، تو دس اے بچی کی توجہ نہیں ہے کہ کوئی نہ ایسے ذوق نال سنتے رہو انشاءاللہ العزیز۔ جناب نو چسکا نہ آوے تو میری تقریر مینوں واپس کر دیا جائے۔ ہن توجہ، رب تعالی نے آدھے قرآن دے وچ جڑا میرے سامنے موجود پیا ان دے وچ مسلمان دی شرمگاہ عورت ہوئے یا مرد ہوئے او دی شرمگاہ بچاون دے طریقے، اصول تے قانون وضع فرمائے نے۔ سب تو پہلو ہن میں جناب نو پہلا طریقہ سنانا تے او بھی قرآن پاک دے وچوں کڈ کے سنانا۔ اونچی طرح ذوق نال بولو سبحان اللہ۔ رب تعالی جل مجدہ الکریم مولا نے ارشاد فرمایا، اے میرے سامنے سورہ نور آیت نمبر 30 مکی تے 31 شروع پئی ہوندی، فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن أو آبائهن أو آباء بعولتهن أو أبنائهن أو أبناء بعولتهن أو أخوانهن أو بني أخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن أو التابعين غير أولي الإربة
من الرجال او الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. رب تعالی جل مجدہ الکریم نے عورتاں واسطے حکم فرمایا، عورتاں واسطے سونے نبی پاک سرکار نے فرمایا سونیا ادھر ویکھ اس آیت تو پہلو آیت نمبر 30 دے آخر وچ پہلو مرداں نوں حکم فرمایا ہے وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَيْرٌ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ. فرمایا ہے پاک محبوب مومن مرداں نوں فرما دے آدیاں نگاہاں لکا کے رکھ، جھکا کے رکھنا، آدیاں نگاہاں جھکا کے رکھن، لکا دا لفظ غلط بولے، جھکا کے رکھن نگاہاں نیواں کر کے رکھن، جھکا کے رکھن. وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ آدیاں شرمگاہاں بچا کے رکھن. ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ. فرمایا کہ انہاں لوکاں واسطے بڑا پاکیزہ کام ہے. بے شک اللہ تبارک و تعالی سارے کماں تو خوب خبردار ہے، سارے تو جاندا ہے، خبر رکھن والا ہے، سارے کماں نوں جاندا ہے. رب سن توجہ پہلو مرداں نوں حکم فرمایا آیت نمبر 30 سورہ نور وچ تے 31 وچ عورتاں نوں فرمایا ہے. ایمان نال دسیا جی بڈیاں نوں پیچھے کیوں آکھیا تے بندیاں نوں پہلو کیوں آکھیا؟ بندیاں نوں پہلو کیوں آکھیا؟ اس واسطے الرجال قوامون علی النساء، بندے عورتوں کے حاکم نے، تکڑے نے، عورتیں کمزور نے. متا بھیڑیے بڑھ کے عزت لٹنیاں شروع کر دے. رب پہلو مردوں نے رسا پایا ہے، پچھوں بیویاں نوں حکم فرمایا کیونکہ مرد غیرت والا ہوے، عورت آپ ہی غیرت والی. تے جے مرد بے غیرت ہو تے عورت بڑھاپے ہی. فرمایا نگاہ جھکا کے رکھیا جی. میرے سامنے تفسیرہ موجود ہیں، ابن کثیر بھی پئی ہے، تبیان القرآن بھی تفسیر مدنی بھی پئی. پہلا اصول نگاہ لکا جھکا کے رکھیا جائے، نگاہ نال نگاہ چوک کے نہ رکھیا جائے. کیوں؟ جو جھکیاں ہون گیاں آخر لوڑ نال ضرورت دے نال بیبیاں بامرا مجبوری جے گھروں باہر نکلیں کسے تھان تے جے امر مجبوری نکلیں تے انہاں مرداں دیاں نگاہاں جھکیاں ہون. جے کدھر اٹھ کے پے بھی جاوے غلطی نال نظر پے جاوے راہ ویکھ دے تے فوراً مرداں نوں خیال آوے ساڈے رب نے نگاہ نہیں کرن دا حکم دتا ہے. دل ڈر آوے تے جدوں ڈر آوے گا اے آپ ہی نگاہاں تھلے کر لوے گا. جڑا نگاہاں تھلے جھکا کے ٹر جاوے اونے کسے عزت کی لٹنی. میرے نعرے نہ لاؤ، اللہ رسول دے نعرے لاؤ، بزرگاں دے لاؤ. ذوق نال بولو سبحان اللہ. توجہ نال ہی رب سونے نے عورتاں نوں بھی حکم فرمایا اے عورتوں خبردار تساں بھی نگاہاں جھکا کے رکھیا جے. اے نہ ہوے مرد غیرت والے بن جان لیکن تساں آگاں پیچھے ویکھدیاں آدیاں غیرتاں برباد کر لو. کیونکہ نگاہ دا فتنہ بڑا ظالم ہوتا ہے. رب سونے فرمایا ولا تقربوا الزنا انه كان فاحشا، زنا دے قریب نہ جاؤ. امام ابن کثیر قاضی ثناء اللہ پانی پتی اور علاوہ محدثین دے حوالے نال گل پہ کرنا، مفسرین دے حوالے نال گل پہ کرنا. آپ فرماؤندے نے زنا دا نیڑا کی ہے، قرب کی ہے. زنا دا قرب کی ہے؟ زنا دا قرب غیر محرم عورت دا مرد نو ویکھنا تے مرد دا عورت نو ویکھنا. یہ زنا دا نیڑا ہے.
جدو اکھاں چکھاں پین گیا بیڑا غرق آپ ہی ہو جانا ہے. رب جل مجدول کریم مولا نے تاں کر کے مٹھی بند کر چھڑیا ہے, فتنے دا مٹھی بند چھڑیا ہے تاکہ نہ کوئی غیر محرم عورت مرد نو ویکھے نہ کوئی مرد عورت نو ویکھے. ہر کوئی آدھے آدھے راہ جاوے آدھے آدھے کم جاوے. خبردار ایک دوجے نو ویکھنا نہیں, جدو ویکھو گے نہیں جنہاں دی خواہش کیویں ہو. توجہ پتہ لگیا رب سونے نے پہلا اصول دسیا ہے بھئی ویکھنا ہی نہیں, کسی نو ویکھنا ہے. حضرت فضل رضی اللہ تعالی عنہ سرکار نبی پاک سرکار دے پیچھے حجت الوداع دے موقع تے آپ جڑا نا جی آپ دے کول بیبییاں آ رہی سن مسئلہ پوچھن واسطے. ایک بی بی آئی ہے حضرت فضل رضی اللہ تعالی عنہ سرکار دی نگاہ ادھر پئی, بی بی بابا خوبصورت سی, ادھر جدوں نظر پئی نبی پاک سرکار نے توجہ فرمائی, آپ نے انج چہرہ مبارک پکڑیا تے فرمایا ای موڑ کے فرمایا غیر محرم عورت نو نہیں ویکھی دا. حرام ہے ساڈی شریعت وچ. کتنی اچھے دلیل دیواں حدیث دی کتاباں کھولو تیرا وقت مک جائے, لیکن میرے موجودہ ایک باب بھی پورا نہ ہوئے. توجہ مولا علی پاک سرکار بخاری مسلم کی روایت نبی پاک سرکار فرمایا اے علی پہلی نظر بندے واسطے معاف ہے, پہلی نظر بندے واسطے معاف ہے تے دوسری نظر جرم بن گئی ہے. تے نبی پاک سرکار نے ایک دوسری کتاب حدیث دی بلکہ تفسیر در منصور ہے جڑی حدیث لکھی ہے وہ امام جلال الدین سیوطی رحمہ اللہ تعالی علیہ توجہ آپ سرکار فرماتے نے فرمایا تیسری نظر میری ہلاکت. تیسری نظر کی ہے بولیا جی, پہلی نظر معاف تے دوسری جرم تے تیسری توجہ. ہن ایک نکی جی گل سناواں بھی نظر ہلاکت کیویں بن جاندی. اونچی بولو سبحان اللہ. فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دور ہے, آپ دا دور مبارک اندر اذان ہو رہی ہے. اچھا خیر توجہ لڑا سبحان اللہ. فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دور ہے, والے من خاف مقام ربی جنتان آیت دی تفسیر دے تھلے. اس دی تفسیر دے اندر کئی مفسرین کرام جنہاں نے حوالے مننا گندا تھک جاؤں یہ روایت جنہاں بیان کیتی ہے. فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار لاجپال آپ دا دور خلافت سی. ایک نوجوان مسجد وچ نماز پڑھن آوندا سی, بیبییاں نوں عمر پاک نے روک دتا سی بیبییاں مسجد تے نہیں آਉਣਾ, بیبییاں گھرے رہندیاں سن. ایک دیار ایک بی بی کسے کام دی غرض نال اپنے دروازے وچ کھڑی ہے, کولوں دی او سونا نوجوان لگیا ہے. جدوں نظر پئی ہے بی بی ویکھیا, نظر دا اثر ہویا, من وچ کچھ نہ کچھ محسوس کرنے لگ گئی. جدوں اگلی نماز یا اگلے دیار روز گزرتے راہ ہوا پیندا نماز پڑھن واسطے آؤندے نے. بی بی دی عادت بن گئی, وہ پہلی نظر ہی اثر کر گئی سی, حالانکہ وہ معاف سی اے دے باوجود وہ اثر کر گئی. بی بی نے پھر ویکھیا حتیٰ کہ ایک دن مرد نوجوان مسلمان عشاء دی نماز پڑھ کے واپس جا رہا ہے, بی بی او دا انتظار کردی کھڑی ہے. جدوں بی بی نظر ماری ہے پچھوں آواز دیتی, مرد گزرن لگیا آواز دیتی ہے, بی بی کہن لگی رب دے بندیا ایک منٹ میری گل سن. مرد سمجھا بھی خبریں کسی بی بی نو میرے نال کم ہے, کوئی ہو سکتا ہے دی ضرورت ہوے میں دی خدمت کراں, کوئی کم آ جاواں. مرد پیچھے مڑیا, اونے گل سنی, اگوں ویکھیا نوجوان عورت خوبصورت ہے. او بی بی نے اس نوجوان مرد نو دعوت دتی, گناہ دی دعوت دتی, زنا دی دعوت دتی. آخر بندہ نفسانی ہوتا ہے, بندہ آنکھیں لگ گئی, ایک قدم چکیا ہے, ایک قدم چک کے جدوں اگے دھریا ہے نال ہی رب دا خوف دل تے طاری ہو.
غش کھادا ڈگ گئے روح پرواز کر گئی غیرت والے دی گل پہ سنونا غیرت والے دی گل پہ سنونا مرد جناب علی ڈگیا بے ہوش ہویا مر گیا عورت دیکھا فوراً نس گئی دوڑ گئی تاکہ میرے اتنے کوئی تہمت نہ لگے میں بدنام نہ ہوں غیرت والیاں بیویاں دی بدنامی تو بھی ڈردیاں نے بھاوے اے نگاہ دا کم بھی کھایا ضرور سی لیکن توجہ بی بی لوگ پیو ویکھیا لے میرا پتر نماز پڑھ کے نہیں آیا کافی دیر ہو گئی پیو اٹھیا ٹریا رات آیا ویکھیا گلی دے وچ منڈا فوت ہویا پیا چکیا گھر لے گیا ہے گھر لے جا کے نوایا دھوایا جنازہ پڑھایا دفن کر دیتا ہے بچہ دفن ہو گیا عمر پاک سرکار دنوں سے اگلے دن آپ سرکار نظر ماری فرمایا یار ایک نوجوان ہوندا سی نماز پڑھے ادھر ویکھ ایسا جڑا امام جدوں ویکھے کسے نمازی نو نوجوان نو جوان بھی سونا ہوے تے مڑ رب دی عبادت بھی سونی کردا ہوے جے امام حلال دا ہوے تے ضرور اودے نال پیار کرے گا توجہ ہن جناب علی کی بنے فاروق اعظم پوچھا اگوں جواب دے والی عوام صحابہ انہوں نے دسیا یار عمر پاک رات او بندہ فلانی گلی دے وچ فوت ہویا پیا سی پیو چکیا تھا جنازہ پڑھ کے دفن کر دیتا آپ سرکار نے تلاش شروع کر دیتی متا اس نبی دے غلام نو کسے قتل کیتا ہوے کسے گھوٹو دیتا ہوے الا یا نبی یا کسے قتل کیتا ہوے سبب ملے وجہ ملے اے دے فوت عمر دی وجہ کی ہے عمر پاک جدوں پوچھنا شروع کیتا ہے بی بی ڈری ڈر آیا پتہ ہے کانے میں کان کھڑکدا ہے بی بی ڈر گئی او کہنے لگی ہن عمر نو پتہ لگ جانا ہے تے جدوں عمر نو اپے پتہ لگ گیا پتہ او دے قصاص وچ مینوں قتل نہ کر دے لہذا بی بی ڈردیا عمر پاک کولے گئی جا کے ہاتھ بن کے عرض کر دی لاجپالا اوے سونیا میری عزت رکھ لے میں ایک نگاہ جو ویکھیا سی نگاہ دا ایڈا شیطانی فتنہ سی میں اودے تے فریفتہ ہو گئی اونوں دعوت دتی جدوں دعوت دتی اونے قدم چکیا خوف خدا نال غش کھاتا ٹکیا جان دے گیا میں ابھی عزت لکا کے گھر وڑ گئی سا مینوں معافی دے میں کوئی گناہ نہیں کیتا صرف گناہ دا ارادہ کیتا ہے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ لاجپال آپ نے گل سنی صحابہ نو فرمایا چلو یارو مینوں اودی قبر تے لے چلو مینوں قبر تے لے چلو قبر تے عمر پاک گئے جا کے سد ماریا قبر تے کھڑو کے قبر والے مردے نو سد ماریا ہے پوچھا پر رب دے خوف نال مرن والیا کیا رب تیرے نال وعدہ وفا کیتا ہے وعدہ کیڑا سی رب سونے وعدہ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فرمایا جڑا رب دے خوف نال مردا ہے اونوں دو جنتاں ملدیاں نے عمر پاک نے قبر تے آواز دتی اے مرن والیا مینوں دس تے صحیح رب تیرے نال وعدہ پورا کیتا ہے کہ نہیں قبر دے وچوں بول کے جوان کہندا ہے رب مینوں دو جنتاں دے تے ادا وعدہ پورا یارا حسن دیکھے اوے تو رو حسن دیکھے اوے تو رو تینوں دتا کس دلاسا عمر پر
جویں پانی وچ پتاسا ساری ساتھی وہ تینوں سچ سکے جتھے پرت نہ سکسے پاسا مالک تھی لکھا مگسی مگسی مالک تھی لکھا مگسی باہو رتی گھٹنا مسا دو گلاں دی تصدیق ہو گئی. توجہ پہلی گل جو بی بی جڑی گل سنائی سی قبر وچوں مردے نے جواب دے دیتا ہے او بی بی دا دامن پاک کسے سزا دی حقدار نہیں. تے دوسری گل رب جڑا وعدہ کیتا ہے انہیں سچا فرمایا. تصدیق ہو گئی بندہ واقعی خوف خدا نال مریا ہے. توجہ نتیجہ کڈا اس گل دا. نبی پاک سرکار فرمایا خیر القرون قرنی ثم یلونہم ثم یلونہم ثم یلونہم. فرمایا سارے زمانے وچوں میرا زمانہ سب تو اعلی ہے تے میرے زمانے تو بعد میرے صحابہ دا زمانہ پھر تابعین دا پھر تبع تابعین دا. اے زمانے چنگے نے تے میں گل پہ سناؤنا نبی پاک دے زمانے تو بعد صحابہ دے زمانے صحابہ دا زمانہ ہوے صحابہ دا زمانہ ہوے کہ آخر اے نوجوان مرد تے عورت اے بھی تے صحابہ دی اولاد ہی ہونے تابعین نے چنگے زمانے دے لوگ نے. لیکن نگاہ دا فتنہ جو پھیلیا ہے نبی دے صحابہ دی اولاد بگڑ گئی بی بی بگڑ گئی دل وچ پھرنا بہ گیا. محفوظ رب رکھیا کیونکہ وہ حفاظت کرن والا ہے. توجہ ادھر ویکھو سجنا اتوں بندے دے دل وچ کی خوف خدا سی اے باوجود آخر بی بی ڈرن والی سی. اے باوجود چنگے زمانے وچ ایڈا فتنہ پھیلیا ہے صرف نظر دے نال ایمانداری دے نال دس او جتھے جتھے اج اساں دی اکھاں نال ویکھدے پئے کئی پیراں دے مولویاں نوں جنہاں کول کتی کھوکھوئی نہیں لگدی مسلمان نوں آدیاں نگاہاں نال نظر مار کے آدے مول معاشرے وچ ویکھ ایڈی بے غیرت قوم ہو گئی بکریاں نال دینا کھوتیاں نال دینا کتیاں نال دینا کا کردے نے. ایمانداری دے نال دسیا مسلمان دی دین جاہل کٹے اگوں بحث کرنا شروع ہویا نہیں کوئی آدے کول کوڑ مار گیا میں کھا لینا. نبی دی شریعت تے چلنا کدے گھاٹا نہیں ملدا کدے گھاٹا پڑے تے سجی شریعت منچرا باد ایک مدرسے چل میرے نال تاریخ دیا گواہیاں تینوں دیواں اخباراں وکھاواں 18 لڑکیاں مدرسے عورتاں دے وچوں زنا دے نال حاملہ سن او دے اوتے حکومت نے پابندی لا دتی بین لا دتی. اج کئی سالاں تو بعد اوہ ملا ہٹ کے دوبارہ محترم بنیا ہے اوویں ہی رنگاں پٹیاں پیاں نے. قوم دی غیرت کتھوں مر گئی سارے علاقے والے نوں جڑی گل دا پتہ ہوے پھر عزت دا تے قدر نہ جانے تے قسم خدا دی پھر انہاں دی لٹی دی جاندی ہے. آخر رب دی ہاتھ بن کے میں گزارش کرنا یار اساں جو روکنے ہیں بھی مسلمان آدمیاں دیاں سکولاں وچ مدرسیاں وچ کدھرے بھی پیراں دے آستانیاں تے اگاں پیچھے نہ چھڈن صرف گھریں رکھن
ایمان نال میں ایک سوال کرنا ہے، ایمان نال دسیا جے مسلماناں دیاں دھیاں آدے گھریں بہ جان گیاں، اساں جڑے چشتی دے جوڑے چکن والے فقیراں دے اساں تانوں روک دے پئے، ایمان نال دسیا جے سانوں روکن والیاں نوں تہاڈی بچی دے گھریں بہن نال کوئی فائدہ ہونا نہیں یار بھئی کوئی فائدہ سانوں تہاڈی بچی تہاڈی عزت گھریں محفوظ ہو ساڈا ذاتی فائدہ کی دسو کوئی فائدہ ذاتی نہیں۔ اچھا اللہ نہ کرے، اللہ نہ کرے، ہزار وارا میری توبہ، رب سونا ہزار وارا دی رحمت دی پناہ بخشے، مسلمان دی عزت بچاوے۔ جے کسی مسلمان دی عزت لٹیج گئی، ایمانداری نال دسیا ہے سانو ظاہری گھاٹا کی سانو کی جیڑا آخدا ہے مدرسے گھلو انہوں تے پتہ ہے میں پھائی لا کے بیٹھا جے نہ آئی تے میرا نفس تے شیطان راضی نہیں ہونا، انہوں تے فائدہ ہے او دے نفس دا، بدبخت دے نفس دا فائدہ ہے بھئی آوے آوے آوے، لیکن ایمان نال اللہ سانو کی فائدہ تے روکے گا، صرف ایکو فائدہ ہے، صرف ایکو فائدہ ہے، اساں آدھا فرض پورا کران گے رب سونا ساڈے تے راضی ہوگا بس۔ سیانے کہندے نے ادھر ویکھ دوجا فائدہ بھی چلو دس دینا، سیانے کہندے نے بندہ پرائی عزت بچاوے تے اللہ اون دی عزت بچاوے۔ اے اللہ دے بندیا اساں پرائیاں عزتاں نو خدا دی قسم رکھ دے تے بچا کے پھرنے ہاں، رب سونا آدے پاک حبیب دے جوڑے دا صدقہ تے دین دا صدقہ ساڈیاں عزتاں نو محفوظ فرماوے گا۔ اس چگل جہان دے کو میں پوچھنا او جھگڑا جے عزت لٹیوے گی تے تیری، جے بچے گی تے تیری، نہ تیری لٹی نال سانوں فائدہ، نہ تیری جناب بچے نال سانوں فائدہ، تیرے رک جاون نال جے فائدہ ہونا ہے تے صرف انہاں اللہ رسول دی بات وچ اجر مل جانا ہے۔ تے ادھر دیکھ اساں اس اجر پیچھے رونے ہاں تے مولوی جڑا مدرسے کھول کے بیٹھا ہے او لعنتی تیری عزت لٹن دے چکر وچ ہے۔ افسوس والی گل ہے جڑا عزت دا دشمن ہے اونوں سجن بنائی کھڑوتا ہے، جڑا عزت دا سجن ہے او دشمن۔ ساڈے امام اہل سنت فرما گئے سونا جنگل رات دیری چھائی بدلی کالی ہے سونے والوں جاگتے رہیو، سونے والوں جاگتے رہیو، چوروں کی رکھوالی ہے سونے والوں جاگتے رہیو، چوروں کی رکھوالی۔ آنکھ سے کاجل صاف چرا لے یارو چور بلا کے ہیں، تیری گٹھڑی تاکی ہے، تیری گٹھڑی تاکی ہے، اور تو نے نیند نکالی سونے والوں جاگتے رہیو، چوروں کی رکھوالی۔ چوراں پرواری عزت بچا لے، ایمان بچا لے، دین بچا لے، دنیا بچا لے، چلیا جے تو ساڈے آکھے نہیں لگے گا ساڈا کی جانا ہے، اساں تے حق پورا کر دیاں گے، لیکن کل قیامت والے دن بلکہ دنیا اُتے جے عزت لٹی رہی ذلیل کیوں ہوے گا تے کل قیامت والے دن محمد پاک جدوں یہ بیان فرمایا رب سونے نے عذاب دینا ہے تینوں دے گا سانوں نے۔ ایک
اکھ دا فتنہ رب سونے نے دوسرا قاعدہ بنایا دوسرا قانون دسیا سناواں قرآن ذوق نال بولو ذرا سبحان اللہ ادھر ویکھو سونیا رب تعالی جل مجدور کریم مولا دا پاک کلام 22واں پارا اونچی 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 رب تعالی جل مجدور کریم مولا فرماؤں یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذلک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما یہ نگاہ اٹھ ہوئی جاوے اتفاقی پہلی رب سونے نے اگوں فرمایا ہے سورۃ الاحزاب آیت نمبر 59 ترجمہ چاہوں اعلی حضرت امام اہل سنت دا تے پڑھ کے اونوں ویکھو جے میری گل ہوے جھوٹی تے میں آکھیا میں خون معاف کراں گا تے جے بھراوا گل بھی ہوے سچی تے نری دھار جسمور کرنا ہوے مکالا ملنا ہوے سانوں کی تکلیف ہے مڑی رکھے رب سونے فرمایا اے نبی غیب دی خبراں دین والے قل لازواجک فرما دے آدیاں بیویاں نوں و بناتک آدیاں بیٹیاں نوں و نساء المؤمنین مومناں دی بیویاں نوں مومناں دی عورتاں نوں یدنین علیہن من جلابیبہن آدیاں چادر دا حصہ چہرے تے پا کے رکھن آدھا چہرہ لکا کے رکھن زیادہ چہرہ لکا کے رکھن یا ذالک ادنی ان یعرفن فلا یؤذین یہ گل بڑی نیڑے ہے سیاںیاں جاون تے جدوں سیاںیاں جاون گیاں اس ویلے اے تکلیف نہیں دتیاں جاون گیاں یعنی انہاں نوں کوئی تکلیف نہیں دے گا تفسیر ابن کثیر تفسیر مظہری اے تھلے پیاں نے دو میں انہاں دے حوالے نال تبیان القرآن تیسری انہاں ترواں دے حوالے نال میں جڑی گل پہ کرنا خدا دی قسم ہے کوئی بندہ میں جھوٹا ثابت کر دے دکھاوے تے میں پوچھا ویکھاں کیڑا آکھدا ہے نبی سونے دا اے اوتے نازل ہون والا قرآن تے دے پیچھے جڑی اس دی شان نزول آیت ہے او جھوٹی ہن کی بنیا ایدے میں قبلہ انشاءاللہ کفر نہیں چھڈاں گا ایتھے جڑے بیٹھے نے چھوڑ انشاءاللہ کوئی نہیں بولے گا توجہ ہن بنیا کہ یہ آیت نازل کیوں ہوئی شان نزول کی یہودی سن اس وقت مدینہ شریف وچ رہندے سن تیسری سنہ ہجری وچ آیت نازل ہوئی کتنی وچ تیسری سنہ ہجری وچ یہودی بھی رہندے سن وچ مدینے معاہدے ہوئے سن یہودیاں دے فساق فجار تے بے غیرت مرد جدوں عورتاں مسلماناں دیاں کوئی لونڈیاں کوئی آزاد عورتاں جس نے نکلدیاں سن باہر شام نو ہنیرے پے اے جے اپنے گھراں چ لائٹ نہ ہوے تے آدی حاجت پوری کرن واسطے بیبیاں باہر چلیاں جاندیاں نے ہنیرے وچ سویرے منہ ہنیرے گئیاں بھئی تاکہ ویکھے بھی کوئی نہ تے آدی حاجت پوری کریں گے انج بیبیاں سویرے یا شام نو جاندیاں سن اکثر شام نو او یہودی فساق فجار لعنتی ٹولا او کی کردے سن کہ لونڈیاں جیڑیاں ہوندیاں سن نا لونڈیاں انہاں نو چھیڑ خانیاں کردے سن لونڈیاں نو او چھیڑ خانیاں کردے سن ایک دن کسے مسلماناں دی آزاد بیبی نو او چھیڑ خانی کر بیٹھا تے ہنیرا سی بندہ دسیا پیا نا بی بی واپس گئی غیرت والی سی کئی تساں ویکھو گے بابا فرید دربار تے پھردیاں ہوئیاں جنہاں نوں موڈے مجڑ تے کچھ نہیں کہندی پتہ نہیں کی لوکی کہہ کے ٹر جاندے لیکن کچھ نہیں کہندی میں انہاں دی گل نہیں کردا میں تے صرف غیرت والیاں دی گل کرنا وا مومنہ عورتاں غیرت والیاں سن جا دے شوہر کے چیکی اج مینوں کسے تنگ کیتا ہن بندہ نہیں لبیا لیکن صحابی غصے چان کے
اس آخیا جہاں مینوں ہن شام کو پچھے لگی آیا فلانے ٹائم بڑھ جاگا نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم خبر پہنچی سونے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم تے رب تعالی جل مجدور کریم مولا نے قرآن نازل فرمایا کہ اسلام دا دور پہلا ہے ابتدائی دور ہے طاقت اکٹھی نہیں ہوئی اس واسطے انج کر وہ رسولا انہاں یہودیاں دے نال حل لڑنا ٹھیک نہیں ساڈیاں حکمتاں دے تقاضے نے لہذا انج کر آدیاں بیبییاں نوں کہے آزاد بیبییاں پردے پا لین تاکہ انہاں دا اگلے نوں بھی تے ہر کسے نوں پتہ لگ جاوے کہ مسلماناں دی آزاد بیبی ہے کوئی چھیڑے گا نہیں تے جڑا چھیڑے گا انہاں نوں وڈیا جائے پتا جو نہیں لگیا بھی کون وڈ گیا تانوں تے پتہ نہیں لگیا تے شریعت تے ظاہر دیندی ہے گواہ منگدی لہذا ہن انج دا کام سونیا انہاں نوں پردے پوا دعا اصول کیڑا پردہ پاون والا بولو تے صحیح او عزت بچاون دا پہلا اصول نگاہاں جھکاون مرد بھی تے عورتاں بھی لیکن جدو پردے دی واری آئی ہے کہ رب سونے نے عورتاں نوں دتا ہے مرداں نوں کیونکہ باہر جا کے محنت مزدوری کماونا دفتراں وچ کام کرنا اے مرداں دا کام ہے رب رناں نوں دتا ہی تے او بندہ کیڈا دلیل ہے جڑا رب دے آکھے نہ لگے تے انگریز دے آکھے لگ کے چوری کھڑا اے فتنہ ہن تساں اندازہ کرو حضور دیاں صحابہ لونڈیاں ہون یا آزاد ہون مسلمان دیاں عورتاں صحابہ رسول دیاں تے خیر القرون کرنی بھی ہے زمانہ سارے تو سونا ہے تے ایمانداری نال دسی اوتھے پردے تو بغیر عزت بچدی معلوم نہیں ہوئی رب سونے نے فرمایا ہوئے ساڈا قانون ہے تے عمل کرو پردہ پا لین بیبییاں پردہ پا لین ہن جدوں پردہ پاون گیا فلا یغزین انہاں نوں تکلیف نہیں دتی جاوے گی ادھر ویکھ او دور سی وعدہ لا شریک دی قسم ہے اس 14ویں 15ویں صدی دے وچ بھی اگر کوئی بی بی برقع پا کے صحیح پردہ کر کے ٹوپے والا برقع پا کے جا رہی ہوے کسے بے غیرت بندے دی ضرورت نہیں پیندی کسے مسلمان دی عزت نوں ویکھ جاوے جے کوئی تارے گا ویکھے گا تے اونوں جڑے فیشن کالے کالے آنکھ مار پاون دیاں یا ایویں پھردیاں ہون رب دا کلام ویکھ کے دا سچا 1500 سال بعد بھی جڑی برقع پا کے جاوے پردہ کر کے جاوے رب سونا اونوں کسے دے یعنی تکلیف دیون دیندا ہی نہیں تے بیٹی مسلماناں دی غیرت والی ہوا ہوندی ہے جنوں جے کوئی چھیڑے تے تکلیف ہوے دعا سن دسیا رب دا قرآن عزت بچاؤ پردہ پا سونے اور پردہ پا جا فرمایا پردہ تے پا جا لیکن خبردار بلا ضرورت آدھے گھروں نکلنا بھی نہیں وقرنا فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت خبردار بیبیاں دے گھرے بیٹھے رہو باہر نہیں نکلنا ادھر ویکھ 22واں پارہ سورۃ الاحزاب دی آیت نمبر 31 شروع ہو رہی ہوں میں جتھوں پڑھن لگیا اگلی جڑی پڑھی سی وہ 32 روک گئی 33 شروع ہوئی وقرنا فی بیوتکن توجہ میں 31 تو شروع کرن لگیا رب دے کلام دا پورا مانا سمجھ تینوں پتہ لگے رب سونا تیریاں میریاں عزتاں دا رکھا کھڑے وے حفاظت میں کرنا چاہتا ہے لیکن آپا بھولے جڑا رب دے آکھے نہ لگے آدھے آپ ہی پیراں تے کواریاں مارن والے فرمایا یا نساء نبی لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى
رب سونا فرما رہا ہے آیت نمبر 31 شروع ہوئی، فرمایا اے نبی دیاں بیبیاں، نبی دیاں گھر والیاں، تساں عام عورتاں دے نال دیاں نہیں، توجہ میرے لے، عام عورتاں دے نال دیاں نہیں، خبردار جدوں کوئی پردے دے پچھوں آن کے کسے وجہ نال تانوں جواب دینا پوے، کسے گل دا مجبوری نال باہروں کوئی بندہ سد مارے تانوں جواب دینا پوے تے فرمایا پھر اونوں ڈلے لہجے نال پاجی اوندے نے آ جاندے بیٹھ جاؤ چاہ دیا نہ، فرمایا یہ کم حرام ہے، فلا تخضعن بالقول، فرمایا نرمی نال گل نہیں کرنی، سختی نال کرنی، اگلا بندہ آواز سنے تے اونجے ہی ڈر جاوے، بی بی تے اونجے ہی سر پاڑو۔ اگوں اگلی آیت ہے وقرن فی بیوتکن، تے گھریں بیٹھیاں رہو، ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی، باہر نہ نکلیا جائے، خبردار باہر نہ نکلیا جائے، توجہ